تھلے ہو جی۔ تاڑی مارو تے ویرو اک واری پہلی کبڈی واسطے۔ پہلی کبڈی پاوے گبھرو، سوہنے رب دا نام تہاکے۔ ہکا تان کھڑے نیں جاپھی، ڈولیاں نوں لشکا کے۔ باہر بیٹھے شوقیناں دے وی لگدے زور بڑے نیں۔ عثمان ڈوگر، لے جا موڈھے اتے چک۔ لو جی، دوجے پاسے پہلی کبڈی، کبڈی پاؤن واسطے چھوٹا ویر ماسٹر اکبر گجر دی اکھ دا تارا۔ ایہہ نوجوان عمران گجر، زندہ باد جی، پنڈ ہے چھتر پیرے والا۔ ایہہ سٹاراں دا گھر ہے۔ بلے بلے بلے، احسان باہو نے ڈکن دی کوشش کیتی ہے، پر نمبر کبڈر دے کھاتے ہو گیا میرے ویرو، نمبر کبڈر دے کھاتے۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ لو جی، 15 پوائنٹ 10، 15 پوائنٹ 10 دا میچ میرے ویرو کھیڈیا جائے گا۔ پہلا ہاف سماں، پہلے ہاف سمیں دی دوجی کبڈی۔ سامنے شاہین پاکستان، رانا ذیشان، سیف اللہ، ایہہ لگا ہے توفیق گجر۔ بلے صدقے، رائل کنگ USA دا ہیرا اے نوجوان توفیق گجر، نوجوان ودھ کے۔ بلال کمانڈو، پنڈ ہے 75 چک، محمد افضال دا چھوٹا ویر، اج کردا پیا نمائندگی چھتر پیلیاں دی۔ ہلکا جیہا ٹچ ہے تے نمبر اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا نوجوان۔ شی کمو دی پئی کبڈی، اللہ دعا کیتی، رب سوہنے نوں کیتا یاد، دھرتی ماں نوں ٹیکیا متھا تے نوجوان کھیڈ میدان دے اندر سامنے۔ ہاں جی، ٹچ۔ رانا ذیشان کہندا علی دا کھڑا ہے، جھوٹھ نہیں بولاں گے۔ زندہ باد جی، مانی 58 والا زندہ باد جی۔ مانی 58 والا ویکھ لا کیویں ریڈاں پاؤندا اے، ہتھاں دے نال بگے وانگوں کیویں چھوکے لاندا اے۔ دوئے پاسے ارسلان باہو، پاکستان آرمی۔ بلے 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 بلے۔ تاڑی مار دو یار اک واری دوناں گبھروآں واسطے۔ ایہہ نمبر کبڈر دے کھاتے، نمبر مانی 58 والے دے کھاتے، زندہ باد جی۔ مانی دے کھاتے۔ اگلی کبڈی فیر، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ایہہ ببر شیر عثمان ڈوگر، پنڈ ہے بتی چک سمندری روڈ، زندہ باد جی۔ باوے بتی، جتھے بھائی ککو، بڑیاں محنتاں ایہناں نوجواناں تے، زندہ باد جی۔ بلے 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 بلے، آہ گنڈا گیا ای۔ آہ گڈی باہروں باہروں بائی پاس سدھی پنڈی روڈ تے۔ اللہ توبہ کر کے نوجوان کھیڈ میدان دے اندر سامنے ہے بلا باجوہ، عاصم راجہ، غلام عباس بٹ the ببر شیر، دوئے پاسے ارسلان باہو ہے۔ کیہڑا نوجوان موہرے ہو کے ڈکن دی کردا کوشش، زندہ باد جی۔ آئے ہائے۔ ایداں نہیں یار، کوئی وچوں کھیڈ کبڈی، جپھا کلے نوں کلے دا، جپھا کلے نوں کلے دا۔ جی پنجابی شوق کبڈی the page میرے ویرو، پنجابی شوق فیس بک دے اپر لائیو میچ چلدے پئے ہے، نظارہ تک سکدے ہو۔ اپنے دوستاں نوں گھرے فون کر کے دس سکدے ہو میرے ویرو، تے اپنے ویراں نوں فون کر کے دس سکدے ہو تے میرے ویرے میچ دا نظارہ پورا لے سکدے آ۔ فیس بک پنجابی شوق اینڈ مووی میکر والے جناب بھائی وسیم آئے کوریج کر رہے آ۔ ایہہ یادگار لمحے اپنے کیمرے دی اکھ وچ بند کر رہے آ۔ زندہ باد جی، جمیل مارکیٹ، مین روڈ اچکوٹ۔ لو جی، دوئے پاسے کبڈی، بلے باجوے نوجوان ودھ کے ڈکن دی کوشش کیتی ہے۔ لو جی، کبڈی دے اپر کاشی کمبوہ، سامنے میرے ویرو شہید پاکستان رانا ذیشان، پاور گجر، سجاد گجر، لالا سیف اللہ کمبوہ، تے میرے ویرو اس دے نال ہے توفیق گجر۔ کیہڑا نوجوان ودھ کے ڈکن دی کردا کوشش؟ سامنے چار ماواں دا ولی پتر ہے۔ ایہہ سامنے لگا 2 نمبر توں ودھ کے ڈکن دی کوشش کیتی ہے۔ شہید پاکستان رانا ذیشان۔ تاڑی مارو ویرے اک واری۔ ایہہ اوہی رانا ذیشان ہے جنہے لیگ دے وچ میرے ویرو ایہہ دھوڑاں پٹیاں، ورلڈ کپ ہلالی پر اچا کیتا ہے۔ اگلی کبڈی فیر، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ایہہ ببر شیر بلال کمانڈو، ٹیپاں ولیاں ہوئیاں، زخمی شیر بنیا ہویا ہے۔ رب سوہنا مہر کرے، سکھ رکھے ایہناں سارے پلیئراں نوں، سٹاں پنڈ توں بچدے رہن، لکھاں دے پوائنٹ دا کبڈی۔ ہر پاسے جمع گھینٹ ہی للکارا اے، اس گاڈر ورگے گبھرو دا ہتھ کلو کلو دا بھارا اے۔ اس گاڈر ورگے گبھرو دا ہتھ کلو کلو بھارا اے۔ لو جی، کپتان دے نال ہو گیا مقابلہ۔ پاکستان آرمی دا کپتان ایہہ سجاد گجر، دوئے پاسے ہے عثمان ڈوگر۔ بلے بلے، تاڑی مار دے ویرے اک واری۔ نمبر کبڈر دے کھاتے۔ سرور جٹ صاحب۔ اسلم سی جوپو صاحب، 1000 روپے دا انعام بطور اناؤنسر، بطور کمنٹری باکس میرے واسطے بھیجیا، بڑی مہربانی، شکریہ جناب۔ 1000 روپے دا مان سمان، زندہ باد جی۔ لو جی، دوئے پاسے عاصم راجہ مانی 58 والا، بلے بلے۔ مانی اپنی ٹیم دے وادھا۔ لو جی، اگلی کبڈی فیر، اگلی کبڈی دے اپر نوجوان۔ لو جی، شانی گجر دی پئی کبڈی، سامنے توفیق گجر ہے، عادل گجر ہے، رانا نشان ہے۔ ہائے ہائے۔ Don't touch me, I hate you. کبڈر دے کھاتے۔ لو جی، اگلی کبڈی فیر، اگلی کبڈی پان واسطے نوجوان۔ ایہہ ببر شیر سامنے ہے، ایہہ ارسلان باؤ، دوئے پاسے لگا آصف راجہ۔ آئے ہائے صدقے، او اکٹھا جیہا کر لیا، بلے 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 بلے۔ آصف راجہ کہندا ایویں نہیں میداناں دی مٹی پیا چھاندا، جپھا لان دا وی میں ول بڑا جاندا، جپھا لان دا وی میں ول بڑا جاندا۔ زندہ باد جی۔ ایہہ نوجوان عاصم راجہ، غلام عباس بٹ the تیار کیتا۔ ایہہ لاجواب شوز والے، اوہناں دا بڑا پیار ہے اس نوجوان ببر شیر دے نال۔ زندہ باد جی۔ اگلی کبڈی فیر، اگلی کبڈی دے اپر ہے نوجوان کاشی کمبوہ، کاشی کمبوہ دی پئی کبڈی۔ دوئے پاسے عادل گجر نے میرے ویرو ایہہ ٹکر جیہے والی گل کیتی ہے، ایہہ ٹکر ہو گئی ہے عادل گجر دے نال۔ ایہہ پاکستان آرمی دا ببر شیر ہے، نمبر ہاں جی، فیصلہ جیہڑا وی ہونا اوہ ریفری دا منیا جانا، لائن مین دا منیا جانا ہے۔ نمبر جیہڑا ہے، ایہہ فیض لوہنا صاحب وسل مار دیو ذرا اک واری نمبر۔ ہاں جی، نمبر جاپ لینڈ دے کھاتے آ جی، نمبر جاپ لینڈ دے کھاتے آ۔ لو جی، اس توں بعد ایک ٹیم جی۔ لو جی، اگلی کبڈی فیر، اگلی۔ سارے گروپاں شیئر کر دیو، جنے میرے ویراں کول گروپ نیں، سارے گروپاں شیئر کر دیو۔ تے نویں آن والے ویر پنجابی شوق یوٹیوب تے لکھو تے سبسکرائب کرو۔ پنجابی شوق اکٹھا لکھنا جی۔ اس ٹائم لکھاں دی پان ڈوگر، پنڈ ہے بتی، باوے والی بتی میرے ویرو، سمندری روڈ توں ایہہ تھوڑا جیہا ہٹواں پنڈ ہے۔ ایہہ نوجوان چاہندے اٹیک ہے، پاکستان آرمی نال جوڑیاں ہوئیاں سنگتاں۔ سامنے ہے سجاد گجر، پاور گجر، سجاد گجر۔ ہائے ہائے، اوئے ایتھے تاڑیاں نہیں بندیاں، تاڑیاں مار دیو یار پنواں والیو، تساں بڑے بھاگاں والے ہو۔ اج اس کھیڈ میدان دا شنگار بنیا ہے۔ اگلی کبڈی فیر عمران گجر، عمران گجر دی پئی کبڈی ہے سامنے آ۔ اوئے ہوئے۔ او سوہرا آ پیکا نہیں، کلے کلے آ ساریاں دا ٹھیکا نہیں، نہیں۔ لو جی، زندہ باد جی۔ لو جی، 165 دیالپور بمقابلہ میرے ویرو ٹیپو چیمہ کبڈی کلب۔ دسدا چلاں کہ میچ ختم ہون توں 1-2 منٹ پہلاں ٹیماں گراؤنڈ دے وچ چاہیدیاں، نہیں تے میرے ویرو ایہہ رزلٹ کوئی ہور ہووے گا۔ انتظار پہلاں ہی بہت کیتا ہے۔ ٹیماں ذرا دونوں کھیڈ میدان دے وچ آ جاؤ، مہربانی جی۔ لو وی، دوئے پاسے فیر کبڈی، بلال کمانڈو دی کبڈی ہے، سامنے عاصم راجہ، بلے بلے، نمبر بلال کمانڈو تے۔ اگلی کبڈی فیر کاشی کمبوہ دی پئی کبڈی ہے۔ جناب جی سرور جٹ صاحب، چوہدری اسلم جٹ صاحب، جناب سائیں بابا غلام مرتضیٰ صاحب پورا نظارہ لے رہے ہیں، پورا آنند مار رہے ہیں۔ جامع چھوٹو صاحب، استاد جی بڑی مہربانی، لکھ ودھائیاں، دھن واد، جی آیاں نوں۔ لو جی، اگلی کبڈی، کبڈی دے اپر۔ کیا سوہنیاں تیریاں پنیاں نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں، توں باہواں انج کھلارے جیویں پنکھ کھلارے موراں نیں۔ بلے بلے بلے۔ جیویں کلینر بس توں بکسا لاہ کے تھلے سٹ دیندا۔ 58 والے دے کھاتے، زندہ باد جی۔ اگلی کبڈی فیر، اگلی کبڈی فیر، کبڈی دے اپر ہے نوجوان ایہہ ببر شیر شانی گجر، زندہ باد جی۔ شانی گجر دی پئی کبڈی ہے۔ ہائے ہائے، چکماں جیہا دیا نوجوان تے پوائنٹ دا کر کے وادھا اپنی ٹیم دے ولے۔ ایہہ فیض لوہنا صاحب انٹرنیشنل کبڈی امپائر، دوئے پاسے انٹرنیشنل کبڈی امپائر رانا سعید صاحب صدار والے چوٹ چک، زندہ باد جی۔ لو جی، اگلی کبڈی، اگلی کبڈی دے اپر ایہہ عمران گجر، عاصم راجہ، ہائے ہائے، گٹ پھڑیا، قینچی ماری، کٹھا جیہا کر لیا۔ او پے گئی سانڈھو والی جپھی، بلے بلے، سانڈھو والی جپھی پئی ہے تے نمبر ایہہ عاصم راجے دے کھاتے جڑدا ہویا۔ رانا رانا سعید صاحب انٹرنیشنل کبڈی امپائر دی وسل وجی اے کہ نمبر جیہڑا اے میرے ویرو، اوہ سارے شیئر کر دیو اک دفعہ۔ ٹرانسمیشن معطل ہو گئی سی۔ عثمان ڈوگر زندہ باد جی، عثمان ڈوگر دی پئی کبڈی۔ سامنے چار ماواں دے ولی پتر اے توفیق گجر، سجاد گجر، رانا علی شان، ایہہ شہید پاکستان۔ کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں، سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں۔ تاڑی مار رانا علی شان واسطے۔ زندہ باد جی رانا علی شان، لکھاں دے پوائنٹ the کردا ہویا وادھا اپنی۔ بھائی جان، سارے شیئر کر دیو اک دفعہ پہلے۔ نیٹ سگنل بہت گھٹ آ رہے نیں، سارے شیئر کر دیو اک دفعہ، سارے شیئر کر دیو اک دفعہ۔ لو جی، زندہ باد جی۔ دوئے پاسے فیر اک واری نوجوان عاصم راجہ موہرے ہو کے ڈکن دی کوشش کیتی اے تے بلال کمانڈو، ہائے ہائے۔ پیار سپورٹس مین، اچھے سپورٹس مین دی نشانی اے۔ ایہہ ہس، ایہہ میرے ویرو، ایہہ ہس کھیڈ کے ایہدی کبڈی کھیڈنی چاہیدی اے۔ لو جی، اگلی کبڈی، اگلی کبڈی دے اپر فیر اک واری شانی گجر، گجراں دا منڈا ایس ٹائم کبڈی دے اپر، گلے وچ سکھاں دی تویتڑی اے، عمر نکی اے، وڈے شوق وڈیاں ملاں۔ سامنے توفیق گجر اے، رانا ناصر اے، سیف اللہ کمبوہ اے۔ بلے بلے، توفیق گجر لگا اے۔ ایہہ موٹر سائیکلاں دا جیتو منڈا اے۔ نمبر جیہڑا اے اوہ کبڈی۔ کر دتا۔ تاڑی نہیں وجدی پئی، ٹکا کے تاڑی ہور مہربانی واسطے اک واری۔ زندہ باد جی۔ منڈیاں نے سوہنیا سنکھیا، کڑیاں نے نام تیرا رکھیا، دنیا نے نام تیرا رکھیا۔ مہربانی، مہربانی والا زندہ باد جی۔ اگلی کبڈی فیر، اگلی کبڈی دے اپر ایہہ نوجوان کاشی کمبوہ۔ ہائے ہائے صدقے۔ سجاد گجر دیاں باہواں انج ای جیویں گاڈر وجدا سر چ۔ زندہ باد جی۔ پاکستانی ہلالی پرچم اچا کیتا اے دنیا کبڈی دے وچ۔ تے شاہ زور جافی جیہڑا اے میرے ویرو، ایس ٹائم سجاد گجر کھیڈ میدان دی رونق اے۔ جی عاصم بھائی، پنواں چ ہو رہیا جی۔ بلال کمانڈو۔ بھائی جان، شیئر کر دیو سارے اک دفعہ۔ دی پئی کبڈی اے۔ ہائے ہائے، سلام بھاؤ۔ کنے ناں سنیا اک ولے نوجوان۔ لو جی، اگلی کبڈی، اگلی کبڈی دے اپر اے نوجوان، ایہہ ببر شیر زندہ باد جی۔ اگلی کبڈی دے اپر ایہہ نوجوان شانی گجر، سامنے سجاد گجر، سیف اللہ کمبوہ، رانا ناصر تے شہید پاکستان رانا علی شان۔ لو جی سجاد گجر، آئے ہائے، بلے بلے، سجاد گجر، راہ مل کے کھڑو گیا میرا۔ سجاد گجر والا پوائنٹ سی جی، ٹائم پہلے وسل ہو گئی سی جی۔ پوائنٹ سجاد گجر دا جی۔ پوائنٹ جاب لینڈ دے کھاتے آ میرے ویرو۔ ہاں جی۔ جی بھائی جان، سارے شیئر کر دیو یار، سارے شیئر کر دیو۔ بھاویں پنواں میچ ہو رہیا جی، سارے شیئر کر دیو، بہت پیارا میچ ہو رہیا جی۔ لو جی، زندہ باد جی۔ کبڈی دے اپر نوجوان عمران گجر، عمران گجر نوجوان۔ لو جی، اگلی کبڈی فیر، کبڈی دے اپر ایہہ نوجوان کبڈی پاؤن واسطے عثمان ڈوگر، عثمان ڈوگر دی پئی کبڈی اے۔ سامنے رانا ناصر، سیف اللہ کمبوہ، شہید، اوہ دوئے پاسے لگا اے۔ رانا ناصر نے جوڑا کیتا کیچ میرے ویرو۔ ایہہ یار لگدے ہوئے رانیاں دا منڈا کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں، سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں۔ نمبر رانے ناصر دے کھاتے۔ دوجے ہاف سمیں دی پہلی کبڈی۔ دوجے ہاف سمیں دی پہلی کبڈی، بلال کمانڈو۔ تے پل چھنڈ کے بجلی دے وانگ نکلے، صدقے جاواں میں تیری رفتار اتے۔ چھوٹے بھائی۔ شیر جھپٹدا جیویں شکار اتے۔ بلال کمانڈو، اگلی کبڈی فیر، کبڈی پاؤن واسطے نوجوان۔ سعد، اودھر چل جا یار، کیہڑے رولے نوں پیا؟ گجر دی پئی کبڈی اے۔ او رانے علی شان نے اکٹھا جیہا کر کے میرے ویرو، ایہہ بگلی لاؤن دی گل کیتی اے۔ اے بلے بلے، بھج وئی بھج میرے ڈھول سپاہیا، تیرے پچھے بندوقاں والے۔ بھج وئی بھج میرے ڈھول سپاہیا، تیرے پچھے بندوقاں والے۔ ساہ روکن والی گل کیتی پئی اے۔ تاڑی مار رانا علی شان واسطے اک واری۔ واہ، رانا علی شان زندہ باد جی۔ بھائی۔ لو جی، بڑی مہربانی۔ ٹیپو جیوا کبڈی والے دی دوجے پاسے۔ بلے بلے، اک پاسے نشان ٹوانہ تے اک موجو گجر وی ذرا میرے لاگے آ جا، موجو گجر ذرا میرے لاگے آ جا ویریا۔ حافظ طلحہ ذرا میرے لاگے آ ویرے، حافظ طلحہ ذرا میرے لاگے آ جا۔ ٹیماں ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ، بڑی مہربانی۔ تے بھائی آصف تارڑ صاحب ذرا میرے لاگے آؤ، مہربانی۔ لو جی، بڑی مہربانی، ٹیم ذرا کھیڈ میدان دے وچ آ جائے۔ لو جی، دوویں پاسے فیر کبڈی، کبڈی دے اُپر نوجوان بلال کمانڈو، زندہ باد جی، بلال کمانڈو دی پئی کبڈی ہے۔ سامنے چار ماہواں دے وچ پتر آئے۔ لا دے، لا دے، لا دے۔ خیال ہونا پنجاب پولیس۔ اوئے ہوئے، اوئے ہوئے، اوئے۔ انور ارسلان جگریانہ، باؤ جگریانہ۔ باؤ۔ اپنا دوڑ کے بھائی۔ او ٹائم نہ دیا کر، ٹچ مار لیا کر۔ 16:36۔ استاد جی۔ ایہہ ٹیم ذرا کھیڈ میدان دے وچ پین دیالپور۔ او کوچ صاحب، سائیڈ تے ہو جاؤ۔ چیمہ کبڈی کلب زندہ باد جی۔ لو جی، زندہ باد جی۔ لو جی، اگلی کبڈی، کبڈی دے اُپر کاشی کمبوہ، کاشی کمبوہ دی پئی کبڈی ہے۔ توفیق گجر نوں ٹچ مارن دی کوشش کیتی ہے۔ رانا علی شان کہندا، میرے موہرے آ ذرا ویرا، میں موہرے ہو کے ڈکدا۔ رانا علی شان پاکستان واپڈا جوائن کیتی ہے۔ بلے، بلے، بلے۔ بھائی۔ سبھاش سٹیڈیم دے وچ وی نعرے وجنے آ رانے علی شان دے۔ تاڑی مار دے ویرے میرے کولے دی۔ تے سارے ویراں نوں سدا جوگ ہے، سبھاش اقبال سٹیڈیم دے وچ وی پورے نظارے ہون گے، رانے دے وجنے آ تے سارے ویر اوتھے وی پہنچن گے ایہہ اقبال سٹیڈیم دے وچ۔ لو جی، بڑی مہربانی۔ ایہہ ٹیم ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ایہہ ٹیپو چیمہ کبڈی کلب بامقابلہ 165 دیالپور، 165 دیالپور بامقابلہ میرے ویرو، ایہہ ٹیپو چیمہ کبڈی کلب ملکھاں والا، دونوں ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ دوئے پاسے نوجوان، ایس ٹائم منڈے نے پورا جوڑا کیچ کیتا ہویا کہ منڈا کر گیا سواری۔ تے نمبر جیہڑا میرے ویرو، ایہہ جاپ لینڈ دے کھاتے ہو گیا، نمبر جاپ لینڈ دے کھاتے۔ لو جی، ٹیم جناب چوہدری اسلم جٹ صاحب تے جناب بابا غلام مرتضیٰ سائیں صاحب، بڑی مہربانی جی، جیہڑا پورا نظارہ لیندے پئے آ، پورا آنند ماندے پئے آ کبڈی دا کہ اج ایہہ پورے پاکستان دے سپر سٹار کھڈکاری جیہڑے آ، 133 پنواں دی دھرتی دی ایہہ شنگار بنے آ، رونق بنے آ۔ دوئے پاسے فیر کبڈی، کبڈی پائی ہے نوجوان، ایہہ شانی گجر نوجوان دی کبڈی پئی ہے، عادل کردا ہویا نوجوان۔ اگلی کبڈی فیر میرے ویرو، کبڈی دے اُپر پنڈ ہے 75، کالا 75۔ ایہدا اک ویرا، وڈا ویر محمد فیاض، اوہ وی پورے جپھے ماردا۔ ایہہ عاصم راجہ، 45 لوپوکی گوانڈ پنڈ ہے ایہناں ویراں دا۔ بلے، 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 اک دوجے دے گوانڈھی، اج شجرے شریک بن گئے، اج شجرے شریک بن گئے۔ بلال کمانڈو، عاصم راجہ، بلے، بلے، بلے۔ نمبر عاصم راجے دے کھاتے ہے، نمبر عاصم راجے دے کھاتے۔ لو جی ہے، سامنے عادل گجر، مطاہر حسین ہے، رانا ناصر۔ ایہہ عادل گجر لگا میرے ویرو، موہرے ہو کے ٹکر دی کوشش کیتی ہے۔ رانا سعید انٹرنیشنل کبڈی دے پلائر، نظراں ٹکیاں ہوئیاں۔ سجاد گجر، ایہہ دنیا کبڈی دا مہان جاپھی جیہڑا ہے، ایہہ شاباشی دیندا ہویا نوجوان۔ کبڈی ہے۔ پہلوان، سائیڈ تے ہویا پہلوان۔ لالے عبیداللہ کمبوہ دا شاگرد ہے نوجوان، اج کھیڈدا پیا، کردا پیا نمائندگی سجاد گجر دی کپتانی دے وچ میرے ویرو، لکھاں دے پوائنٹ the کردا ہویا وادھا۔ کبڈی دے اُپر میرے ویرو، کبڈی پان واسطے نوجوان شانی، شانی گجر، شانی گجر دی پئی کبڈی ہے۔ دوئے پاسے عادل گجر لگا، 2 نمبر توں ودھ کے موہرے ہو کے ٹکر دی کیتی ہے کوشش۔ ایہہ میرے ویرو، پورا نظارہ۔ تاڑی عادل واسطے مار دے ویرے اک واری۔ واہ گبھرو واہ۔ لو جی، اگلیاں دونوں ٹیماں دا کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ ایہہ دونوں ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ ہر وار اکو ہی بندہ لگے۔ لگی۔ دوویں پاسے فیر کبڈی اے، پر عاصم راجہ جیہڑا اے ایس ٹائم دور۔ جی بڑی مہربانی۔ ٹیماں ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ، 165 دیالپور۔ او ٹیپو چیمہ کبڈی کلب والے، کی گل آ بھائی تہانوں؟ آ جاؤ۔ او دیالپور والے، ٹیم لے کھیڈ میدان دے وچ آ جاؤ ویریو۔ بھائی جی، ٹورنامنٹ کمیٹی والے کہندے آ جے میچ فائنل، نہیں تاں میچ کل نوں ہوؤگا۔ ایہہ کوچ۔ بھائی جی، ایہہ ٹورنامنٹ کمیٹی والے کہندے آ کہ جے میچ جنا تسیں لیٹ کرنا اے، ایہہ کل دیہاڑی تہانوں پے جانی اے میرے ویرو، ایہہ کل دی دیہاڑی تہانوں ہونا پینا جی۔ بڑی مہربانی جی۔ ٹیپو چیمہ کبڈی کلب ملکھاں والا بمقابلہ 165 دیالپور، دونوں ٹیماں دا کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ لو جی، اگلی کبڈی، کبڈی دے اپر شانی گجر دی پئی کبڈی۔ اوئے ہوئے، سپ ماں نوں لڑے تے وس دھی نوں چڑھے۔ لو جی، اگلی کبڈی فیر، اگلی کبڈی دے اپر نوجوان گجراں دا منڈا اے، لکھاں دی پھڑ لکھاں۔ خوشی کلو دی کبڈی اے تے میرے ویرو دسدا چلاں کہ اج تساں بھاگاں والے او، رانا علی شان شہید پاکستان کھیڈ میدان دی رونق بنیا اے۔ رانے علی شان دا ایہہ کار دے نال مان سمان کیتا جانا اے 10 مارچ نوں اقبال سٹیڈیم، رائل کنگ USA زندہ باد جی۔ تے رانے علی شان دا کار دے نال مان سمان کیتا جائے گا اقبال سٹیڈیم 10 مارچ نوں۔ تے فلائنگ ہارس تے دنیائے کبڈی دا تیز ترین کبڈر شیاد اکمل ڈوگر دا موٹر سائیکل دے نال مان سمان کیتا جائے گا۔ مبارکاں ہون جی۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔